شیعہ سنیاں ساریاں چاہیاں نے اوکھی علی اکبر دی چاہیے من قرآن دی قسمیں ٹردہ دو دو قدم آئی مڑ مڑ کے نو واری مدینے علموں کر کیا دائی اماں جدن دل لاوی بلاوے آفرین بھائی قاسم دے ٹکڑے چڑے مان آئی عباس دے بازو چائے مان آئی اصغر دی قبر بنائی ٹیکس لیا لیا مان آئی بھج دے گھوڑے تموں دے بار مٹی تے لتھے مان آئی 13 ضربہ نال دین دا کعبہ ڈہ گیا ہر ضرب تلے شبیر گردن پھیر کے کدی سجے وے دائی کدی کھبے رو رو کیا دائی اماں میرا آخری ویلے آج آفرین ہے بھائی آفرین ہے چل گئیاں ضربہ مان آئی جل گئے خیمے مان آئی لٹ پہ گئی مان آئی کرو سوال ادھار قدم لتھا رات 11 محرم دی عد تو ڈال گئی لاشت گھوڑے بھج گئے ٹکڑے ہو گئے خدا لعنت کرے جمال بے غیرت حسین دی لاش لٹن آیا کمر بند بندے آئی چمڑے دا جدے قیمتی ہیرے جوارات لگیاں اس کتے دی تک گئی زہرا دے پتر دے کمر بند ان پاکائی غریب دا چھڑانا والا کوئی نہیں رہ گیا ٹیکس لیا لیا عیسیٰ کے مظلوم دے لاش لالو کمر بند کھولیا کپیاں رگن چواز آئیو ملعون حیا کر کل میری لاش تے میریاں بہنہ آونا ہے میریاں بہنہ پردے دار نے من ان بے پرد کر کے نہ آفرین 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 بھائی میں صدقے ہو پاؤں اس ملعون لامتی نو حیا نہیں آیا شہید زندہ ہوندہ اکبر دے بابا سجاہت چایا کمر بند تے رکھیا جی تو گڑ پہ کھول لائی مک گئی میری مجلس اس کمر بند بھول گئے جدن شبیر دے اپتے مندری نظر آئی ہے کوئی بڑی سونی مندری آئی عرشان دے شہزادے دی مندری آئی ٹیکس لیا لیا لاندہ رہ نہیں لگتی کسے ملان دے فتوے تے آؤ کہ زنجیر دا ماتم نہ چھوڑی کدی خون دا پرسا نہ چھوڑی جڑے چوکنچ ماتم تے زنجیر مار دے ہو میں نے ممبر دی قسمیں ٹیکس لیا لیا پتھر دی پڑی اس تلے رکھیے زینب دے بھرا دا ہاتھ رکھے او جڑے چوکنچ ماتم کر دیو بے غیرت ضربہ مارنیاں شروع کیتیاں نے اللہ دا عرش پہ آلائی 3 ضربان دے بعد ہاتھ بھی لے گیا مندری بھی آفرین ادھروں مندری لتھیے ادھروں عرشانو زلزل آئے نور دیاں ماریاں لتھیاں نے محمد مصطفیٰ علی مرتضی حسن مجتبہ شبیر دی آواز آئیے بابا نانا بھائی سارے آئے ہو میری اممہ نہیں آئی علی آدن جنت جو ساڑے نال آئیے اور ٹپے تے کھلو کیا دیئے ٹور جاؤ میں چکیاں پی پالے آج میں نے بلاوے میں تعمل نہیں میں بلایا ہے پاک ہو گیا ماں ادھار منگنائی ہے پوری وسوق نال میں روایت پہ پڑھنا لاش ٹور کے نہیں گئی جڑی میں روایت پڑھی ہے 9 ٹکڑے حسین دی لاش دے جڑ گئے ٹیکس لیا لیا لاش کروٹاں بدلیاں نے 5ویں کروٹ لئی ہے فاتح خیبر دی چیخ نکل گئی ہے رو رو کے پیادن بس کر میں تیری اممہ بلاوا آواز آئی بابا نہ بلاؤ جدن ماوان پتران دا حق بندہ ہے اے ٹپے تے کھلوتی ہے کدی مدینیوں سدیا ماں دے قدمہ تے ہاتھ رکھ کے پیادہ ہے تائیں کفن وچوں میں کو سدیا بے کفن سدیا آفرین آفرین اچھا جے تسی جوڑ پہیوں ماتم تے ایک وین میں اور کراں بندے دی داڑی چیٹی ہوئے بندہ بڑھڑا ہو جائے اوکھا ویل ہوئے ماں مل پوے دکھ ود ویندن ماں دے سامنے ڈاڈا رو کیا دے اماں میں نے بڑا ماریا نے میری سینہ دیئے میرا پتر دکھ سنا دے اماں دکھ ڈھیر نے ایک دکھ نہیں بھولدا کیڑا فرمایا تو مالک کل پانی منگدا گیا آئیو مشک بھر